کیہڑی شے چنا؟ اگے ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، ناشتہ تیار اے، صبح صبح دا ناشتہ۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرتے ہیں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہماری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے ہیں آغاز۔ ایک بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ سب تے اللہ تعالیٰ اپنی رحمت بنائی رکھے۔ جو جو بہن بھائی پریشان نیں، اللہ تعالیٰ سب دی پریشانی دور کرے۔ جو بیمار نیں، اللہ تعالیٰ صحت دیوے۔ جنہاں دی اولاد نہیں ہے، اللہ تعالیٰ نیک صالح اولاد دیوے۔ تو جی، ایسے نیک دعا نال ویڈیو دا آغاز کردے ہاں۔ آجو پیارے بہن بھائیو جی، جس نے ناشتہ کرنا ہے، ہمارے ساتھ صبح کا ناشتہ کریں۔ اور بچے چلے گئے سی جی جناب عربی پڑھن سپارہ، اور میں نماز پڑھ کے جلدی جلدی نا ناشتہ تیار کر لیا۔ میں کہیا جی، بچیاں نے آنا وا، اور میں ناشتہ بنا لینی ہاں جی۔ آ جاؤ منیب، ناشتہ تیار ہے۔ کیونکہ فیر سکول the time ہو جاندا بچیاں دا۔ چلو آ جاؤ، بیٹھو۔ ناشتہ کر لیا سی بچیاں نے، اور میں کہیا ہن نا وال سکے، کل دے وال کٹوائے، تیل نہیں سی لایا سر چ، میں کہیا ذرا تیل لا کے میں کنگھی کر دینی۔ ماشاءاللہ جی تیار نیں، اور ٹائم ہو گیا بچیاں نوں۔ لیا میں واہنا، واہ دیواں کہ آپے واہ لو گے؟ آپے واہنا، آ لو۔ ماشاءاللہ جی، گھر دا کم کر لیا سی، جھاڑو وغیرہ وی لا لیا سی، برتن وی دھو لئے سی، اور فیر تھوڑے دھون والے سی جی کپڑے، فیر میں اوہ دھوتے، اور اک دو چدراں دھون والیاں سی، اوہ دھوتیاں جی۔ ظاہر ہے جیہڑا کم کرن والا تے کرنا ہی ہوندا جی۔ ایہہ دیکھو جی، سارے جھاڑو وغیرہ لاتی، سیڑھیاں چوں وی، اپروں وی، نیچے وی، سارے نا میں صفائی کر لئی۔ اینی گرمی محسوس نہیں ہوندی، کیونکہ ماشاءاللہ کافی موسم دا فرق پے گیا ہے۔ جیویں ایہہ کہ دھپے بہہ کپڑے دھونے نا، بیٹھا نہیں سی جاندا، ہن اک دھپے بہہ کپڑے دھو لئیے نا، اینی زیادہ گرمی محسوس نہیں ہوندی۔ اللہ دا بڑا شکر ہے، گرمی دا زور ٹٹ گیا ہے جی۔ اور یہ دیکھیں جی، اج میں نا سارے کپڑے دھوتے نیں، یہ دیکھیں، اور اک چدر دھون والی سی، اوہ دھوتی، کچھ کپڑے دھون والے سی، اوہ دھوتے، اور گھر دی صفائی وغیرہ کیتی، برتن دھوتے۔ ماشاءاللہ جی، میں کٹدی پئی پالک، اور اج پکانے جی آلو اور پالک۔ منیب کہہ رہے آلو پالک پکائیے، اور اقرا کہہ رہی ہے جی آلو بینگن پکائیے۔ اور کیہدی منیے تے کیہدی نہ منیے۔ اور ندیم گئے سی باہر منیب دے نال، اور آندے آندے راہ چ سوچو پالک لئی ہے، اور کلی پالک لے گئے بھئی تسی آلو وی لئی آؤ۔ آلو کیہنے لیانے سی؟ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال ہے؟ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ منیب پتر، تینوں نہیں کہیا ہسن دا، توں ایویں ہسی جا رہیا۔ منیب میرے نال پالک بنا رہیا جی، وچوں پتے کر کے نا اکٹھے دے اوہنوں دئی جا رہیا ہے۔ اور میں نا بریک بریک کٹی جا رہی ہاں۔ اج ابال کے نہیں پکانی، اج میں کہیا ایویں کٹنگ کر کے نا بریک بریک اور آلو پالک پکا لاں گے۔ آلو پالک؟ ہاں جی۔ یعنی کہ اج توں پاگل بنائیں گی؟ اج پاگل ہی بنا بنا کے پالک کھوا کے ساریاں نوں۔ پالک ہے پاگل؟ پالک، پالک۔ اچھا، پالک کہندے نیں۔ سبزی کیونکہ ساڈے گھر بہت گھٹ پکدی اے، بڑے عرصے بعد آئی اے جی پالک۔ ہاں جی، بڑے عرصے بعد۔ اسی شدائی آں، دال، چنے، چاول، بس ایہہ چیزاں دے۔ اج پتہ نہیں کیویں دل کر آیا جی، پالک لے آئے نیں۔ منیب کہہ رہیا سی۔ منیب، توں کہیا سی؟ ہاں جی۔ کی کہیا سی؟ میں کہیا، "پپا، پالک لینی۔" پالک لینی ہے، پکانی نہیں۔ پکانی۔ پکانی ہے، پکان دے بعد فیر کھانی۔ چلو جی۔ کہہ رہے دال پالک پکا لو، دال پا لو یا آلو پا لو۔ میں کہیا نہیں، دال پاؤ تے فیر ایہہ کہ ابال کے پکائیے۔ اس طرح اج پکانے آں جی، تے پتہ چلے گا کہ کیہو جیہا ٹیسٹ بندا ہے۔ میں نا ابال کے زیادہ پکانی، کٹنگ کر کے کدی نہیں پکائی۔ اج میں کہیا اس طرح ہی پکانے آں جی۔ ایہدے وچ دو آلو پا لو۔ ٹھیک ہے منیب، دو آلو تیرے واسطے کافی۔ دو آلو سارے کھان، منیب کلے واسطے آلو پانے؟ سارے واسطے پاواں گے۔ پالک وی نا اینی اوہ نہیں ہے، صحیح نہیں ہے، ادھی کو صحیح نکلی ہے، اوہ ادھی خراب ہے۔ چلو جو وی ہے، صبر شکر ہے، روٹی کھانی ہے۔ پتہ نہیں کی ہے، اوہ گل وی ویچن والے وی نا اس طرح دے ہی نیں۔ ادھی وچ اوہ خراب، اوہناں نے گچھی چ بنھی ہوئی، بالکل گلی پئی ہے، اور وچوں کڈھ کڈھ کے نا ادھی کو صحیح نکلی ہے۔ اور پانی لا لا کے انج بھجی پئی ہے، وزن کردے آ نا پانی دی۔ گرمی، گرمی۔ گرمی تے ہے وا، پانی دا اوہناں نوں فائدہ ہے۔ وزن ودھ جاندا؟ وزن زیادہ ہو جاندا اے نا فیر، وی چیز گھٹ چڑھدی اے، پاندے پاندے تکڑی وچ پوری ہو جاندی اے۔ جی سیب، باہر بھائی آیا سیباں والا، لے کے آئے جی 20 روپے دے سیب۔ کہندا مما سیب کھانے آ۔ میں کہیا جی فیر لے آؤ۔ اور اوتھوں ہی کٹوا کے، نمک وغیرہ چورن پوا کے لے کے آئے نیں جی۔ کنے روپے پائیا؟ 10 روپے۔ 20 روپے پائیا، 10 روپے۔ اوہ تے 10 والے زمانے گئے۔ کہہ رہے آ، تہاڈے گلاں کیوں نہیں ملدیاں جلدیاں؟ کنے دے پائیے اقرا؟ 20 روپے۔ بس۔ چلو جی۔ ایہہ آواز دے رہیا نا بھائی، سیب 20 روپے پائیا، سیب 20 روپے پائیا، تاں مینوں پتا چلیا اے جی، نہیں تے مینوں کی پتا لگنا سی۔ اور کٹ وی لئے نیں، اور مصالحہ وی بنا لیا اے۔ لہسن، ہری مرچ، پیاز وی کٹ لئے نیں، پالک وی کٹی گئی اے۔ پالک، پالک، آلو پالک۔ ہن انتظار اے جی گیس دا، دیر تک اے کہ میں مصالحہ کٹدی آں، گیس آ جائے گا، جیویں گیس آ جائے گا نال سالن پکا لاں گے۔ مصالحہ کٹن لگی؟ ہاں۔ کٹن چ بابا جی ماہر نیں۔ مصالحہ کٹن چ۔ مصالحہ کٹن چ۔ باقی بھین بھراوو محسوس نہیں کرنا، میری عادت اے مذاق کرنی۔ مذاق کرن دی۔ تے ایہہ کی دکان سجائی اے؟ دکان وی سارا کجھ ماشاءاللہ تیار اے۔ ہن میں لے کے چلی جی کچن چ اپنے۔ بڑا وڈا کچن، بڑا وڈا کچن۔ واہ جی، غریباں دا وی بڑا وڈا کچن۔ ہاں، اوہ گل اے، اک اک شے چنا، توں اوں کر نا۔ رل کے سجائی۔ رل کے، نہیں، تیرے کلی دا کم آ، توں کلی نے سجائی۔ نہیں وی رل کے، وی تسی ویڈیو بنا رہے ہو، میں سامان بنا رہی، تے رل کے ہی ہو گیا نا۔ ہاں جی۔ رل مل کے ہی ہو گیا نا۔ نہیں۔ اک اک شے چنا، اگے ہو۔ رل کے سجائیے۔ بس، آواز ایڈی سوہنی نہیں اے میری۔ 200 روپیہ لا کے ایہہ پالک پکائی اے۔ کی اے جی، آلو پالک۔ چلو جی۔ شکر مالک دا۔ اٹھو تے ہمت کرو۔ کھانی تے ہے، ہن روٹی تے کھانی اے نا۔ ہاں جی، ہمت کریے، ہمت کرنی پینی اے تے فیر ہی کم ہونا اے، بیٹھیاں تے کوئی کم نہیں۔ حرکت میں برکت۔ ہاں جی۔ کردے آں جی اپنا کم سٹارٹ، کھانے پینے دی تیاری، کیونکہ دوپہرے اسی کھانا نہیں بنایا، ہن شام ہو گئی اے، شام the time ہو رہیا اے، ہن کھانا لازمی بنانا اے جی۔ اور ماشاءاللہ میں کہیا پالک دھو لواں اور دھو کے نا تے چھابی چ پا لواں گی، دو تن پانی کڈھ کے، کیونکہ مٹی وغیرہ ہوندی اے، صاف ہو جائے گی۔ تے ایہہ اے کہ چھابی چ رکھ لواں گے نا دھو کے، اور پانی وغیرہ دا خشک ہو جائے گا، کیونکہ پانی زیادہ ہوندا اے پالک۔ دو تن پانی میں کڈھ دتے آ اور بس ہن آخری پانی کڈھنا اے۔ بالکل ہن سفید ہو گئے، کوئی بالکل کچرا وغیرہ نہیں رہیا۔ بالکل نا ہن سفید ہو گیا پانی۔ ہن وچ پا لواں گے، وچ پا کے اور فیر پرات چ رکھ لاں گی چھابی، پانی جیہدا نا خشک ہوندا رہے گا۔ ماشاءاللہ جی گیس آ چکیا اے اور میں رکھی جی پیاز پکن واسطے۔ ایہہ دیکھو، میں کہیا پیاز براؤن ہو جان، اونی دیر تک جی میں مصالحہ کٹ لواں۔ ویکھ نال نال تھلے رکھنا پینا اے، میز جگہ وی تھوڑی اے نالے۔ پیاز براؤن ہو جائے، مصالحہ کٹیا جائے گا۔ ماشاءاللہ جی پیاز براؤن ہون والے ہی آ، بالکل ہو ہی گئے نیں۔ اور میں کہیا ٹماٹر وی نال ہی کٹ لاں مصالحے چ، نال ہی پے جائے گا جی، بھج جائے گا۔ مصالحہ بھن کے اور آلو پا داں گے۔ تھوڑے جیہے آلو بھن گئے، فیر نال ہی پالک پا داں گے۔ ایہہ تے دونوں چیزاں برابر ہی پے جانیاں نا، نال ہی پکدے رہن گے۔ ماشاءاللہ جی، مصالحہ بھج گیا اے اور میں کہیا ہن میں آلو پا داں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آلو میں نا تھوڑے موٹے ہی کٹے نیں، کیونکہ بریک آلو نا فیر زیادہ ہی پالک چ کھر جاندا اے۔ موٹا آلو ایہہ تھوڑا صحیح رہندا اے۔ زیادہ تھوڑا بھن لئیے، فیر پالک پانی۔ آلو بھون لیے، اب پالک ڈالنے لگی ہیں۔ ہاں جی، ماشاءاللہ، میں کہیا ہن نا پالک پا داں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور ایہدا پانی بالکل ہو گیا جی خشک۔ اور پالک پا کے لا داں گے جی دم۔ اور ماشاءاللہ جی، تے ہن ویسے ہی لگدا کہ اینی ساری چھابی ماشاءاللہ بھری اے۔ جدوں تھوڑی جیہی پکنی اے نا، ایہہ تھوڑی جیہی اینی ہو جاندی اے، بالکل مصالحہ جیہا بن جاندا اے۔ ایہنوں ہن ذرا اچھی طرح ہلا کے نا اور ایہنوں دم لا داں گے کہ مصالحہ وغیرہ مکس ہو جائے گا۔ انکل آنٹی، السلام علیکم۔ دوبارہ سلام کرو، تہاڈی آواز نہیں گئی ہونی۔ انکل آنٹی، السلام علیکم۔ اور جی ماشاءاللہ منیب لے آیا جی پانی بھر کے، پینے والا پانی ختم ہویا سی اور ایس ٹائم جاندے آ بچے ماشاءاللہ بھر کے لے آندے، کیونکہ نزدیک آ، میں دسیا سی دور نہیں ہے۔ اور لے آئے جی چار بوتلاں بھر کے۔ ایہہ ہے کہ رات لنگھ جائے گی، صبح فیر دیکھی جائے گی، صبح فیر لے آن گے۔ اور میں کہیا میں گن لواں جی آٹا، سالن میرا پکدا پیا ہے، میں کہیا آٹا گن کے رکھ لواں۔ اسی ٹیوشن کہہ رہی ہاں عربی پڑھن، تے اوتھوں دیر ہو جاندی ہے، فیر ایس ٹائم لکھدے کم سکول دا یا فیر اک رات نوں بہہ کے لکھدے، فیر نہ ٹائم ہونا ایس ٹائم۔ ایتھے اجے عربی عربی دا منہ تاں حال نکل جاندا، کدی ٹیوشن دا، کدی عربی دا۔ ماشاءاللہ جی سالن پک کے ہو گئے تیار اور میں بنان لگی جی روٹیاں۔ روٹی بنانا، بسم اللہ الرحمن الرحیم۔ تے بھکھ لگی ہے جی ماشاءاللہ ساریاں نوں۔ بس جی ہنے ہو جانی جی روٹی تیار۔ اور یہ دیکھیں سالن وی بن گیا ہے آلو اور پالک دا۔ ہن دیکھیں کنا کو سالن ہو گیا جی۔ جدوں پالک میں پائی سی اودوں ایویں ماشاءاللہ پتیلی بھر گئی سی، پھلی پھلی پالک سی نا۔ ہن دیکھو مصالحہ جیہا ہی ہو گیا ہے۔ جی ایتھے کردے اپنے ویڈیو دا اینڈ۔ بہن بھائی فیر ملاں گے اچھے ولاگ لے کے، کیونکہ ماشاءاللہ رات پے گئی ہے اور ہنیرا آ گیا، فیر ولاگ نہیں بندا کیونکہ بلب خراب ہو گیا ہے۔ پہلے لایا سی بلب، اور دوسرا بلب خراب ہو گیا ہے۔ فیر ملاں گے اچھے ولاگ لے کے۔ اگر تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بہن بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک دیکھدے پئے نا، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔